رحمت کر دی اللہ اللہ میری حاضر قبول فرماوے. دوستوں میں محبت ہے. یہ حافظ صاحب نبینا بیٹھے آزاد سنا کے آنکھ اکبر آزاد دے وارث نہیں مردے بھاویں خون دے وے دریا پوے ایمان دے وارث نہیں مردے اے حامد جام شہادت دا ای شان دے وارث نہیں مردے اے گال یزید بوانیا کھو قرآن دے وارث نہیں تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ